بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير عملا حضرات گرامی قدر، بزرگوں اور دوست اور عزیز ساتھیوں، نہایت ہی قابل قدر، قابل احترام معززات، مکرمات، اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دی توفیق نال سورہ کہف دی ایک آیت کریمہ تلاوت کی تھی، اور میں اپنے وعدے دے مطابق انتہائی ایک اہم موضوع تواڈے سامنے انشاءاللہ عرض کرن دی قرآن و سنت چو کوشش کراں گا۔ انسان دی زندگی انتہائی اہم اور مختصر زندگی ہے، کہ موت دا کسے بھی انسان نو علم نہیں کس موقع تے اور کس وقت کس گھڑی آ جائے۔ انسان نو اپنی زندگی قرآن و سنت دے عین مطابق گزارنی چاہیے ہے، تاکہ جدو موت آ جائے تو انسان دی تیاری پوری ہوئے۔
سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت آخری وقت آیا ہے تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی بیٹی میری تواڈی روحانی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ پاس بیٹھ کے رو رہی نے۔ جناب صدیق رضی اللہ تعالی عنہ فرمانے لگے بیٹا رونا کس گل ہے؟ جیڑا اس دنیا چ آیا ہے آخر اس نے دنیا تو جانا ہے۔ سیدہ کائنات حضرت ماں عائشہ رضی اللہ تعالی عنہا نے جواب دیتا ابا جی میں اس واسطے نہیں رو رہی کہ آج خلیفۃ المسلمین دنیا تو جا رہے نے، نبی علیہ السلام دے پیارے دنیا تو جا رہے نے، مینوں رونا اس گل دا آ رہا ہے کہ تسی آج دنیا تو جا رہے ہو تانوں نواں کفن بھی نصیب نہیں۔ خلیفہ دنیا تو جا رہا ہے تے او نواں کفن بھی نصیب نہیں۔ جناب صدیق رضی اللہ تعالی نے جواب دیتا فرمان لگے بیٹا نوے کپڑیاں دی ضرورت ہے، زندہ انسان ہوندی ہے، قبر دے اندر تے انسان دے نیک عمل کام آن گے۔ اندازہ کیجئے کہ انہاں لوگاں نے زندگی اس نہج تے گزاری کہ انہوں نے آخرت دی ہی تیاری فرمائی ہے کہ پتہ نہیں کس موقع تے موت آ جائے، میں دیکھا یار میری تو کوئی تیاری نہیں، تواڈی تیاری ہوئے گی، میں اپنے آپ نو وینا میری کوئی تیاری نہیں۔ اللہ تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ جدو آخری وقت آیا نا، اے بھی گل ذرا دھیان نہ سنیا جے، سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا سر جیڑا نا اونا دے بیٹے عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما دی گود اندر ہے، اور او عمر نے کہ جنہ دے بارے نبی رحمت نے فرمایا سی اگر میرے تو بعد نبوت جاری ہوندی عمر نبی بن دے، اور ایسے عمر نے کہ انہاں دا محل نبی علیہ السلام نے آپ جنت وچ ویکھیا ہے، بتلائیے پھر انہاں دے کوئی جنتی ہونے میں شک ہو سکتا ہے؟ کدی بھی نہیں۔ جدو سیدنا عمر رضی اللہ تعالی دا آخری وقت آیا تے حالات پتہ کی سن، اللہ دا خوف اللہ دا ڈر کتنا انہاں دے دل دے اندر۔ فرمان لگے بیٹا اب میرا سر جڑا نا اپنی گودی چو نکال کے مٹی تے رکھ دیو، اور میرے سر وچ پئی مٹی ہو سکتا ہے اللہ ویکھ کے مینوں معاف کر دے، جا عمر میں تیرے گناہ معاف کیتے۔ اے انسان دی زندگی مختصر ہے، پتہ نہیں ہے جمعہ پڑھا دے موت آ جائے، کل نو آ جائے، پرسوں نو آ جائے۔ اس مسجد دے اندر کتنے چہرے جڑے چاند جمعے پہلے نظر آئے سن آج کوئی نہیں۔ اسی اپنے ہتھی اپنے باپ نو دفن کیتا ہے، کسی نے ماں نو دفن کیتا ہے، کسی نے بیوی نو دفن کیتا ہے، کتنے عزیز و اقربا۔ خیر گل کرنا مقصد اے ہے کہ انسان دی مل کے بولو زندگی دا کوئی پتہ نہیں۔ انسان نو ہر وقت نیکی کرنی چاہیے، انسان نو ہر وقت نیک اعمال دی ہی ضرورت ہے تاکہ قیامت والے دن تے چلو او تے ہونا ہی ہونا ہے، جدو مر کے قبر میں جانا ہے او تو نیک عمل پلے نہ ہوئے تے بتلاؤ پھر کتھے جاواں گے، کون ساڈا پرسان حال ہوئے گا۔ تو یاد رکھیے کہ انسان نو زیادہ تو زیادہ نیکیاں کرنیاں چاہیے نے۔ اس واسطے صحیح مسلم دے اندر سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اذا مات الانسان انقطع عنہ عملہ، صحیح مسلم دی حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ جس وقت انسان فوت ہو جاندہ ہے او دے عمل منقطع ہو جاندے، مثلا کہ اے اسی فجر دی نماز پڑھی ہے نا، الحمدللہ اللہ قبول فرمان والا ہے، اللہ نے اجر انشاءاللہ دے دینا ہے۔
اے جمعہ پڑھن واسطے اسی اول وقت دے اندر آئے جڑے دوست احباب میریاں ماواں بہناں خطبہ شروع ہون تو پہلے مسجد دے اندر موجود سر انشاءاللہ انہاں نو اللہ نے ایک اونٹ دی قربانی دا اجر بھی عطا کر دینا ہے تے اول وقت جمعہ پڑھن والیاں دا نام اللہ دے سامنے فرشتے پیش کرنگے اور اللہ اس انسان دے گناہ ساری معاف فرمائے گا انشاءاللہ اللہ قبول کرے گا جمعہ پڑھے ہے انشاءاللہ اللہ قبول کرے گا عصر دی نماز ہے جب تک انسان نیک عمل کردہ رہندا ہے وہ دنیا دے اندر او دے اجر انہوں ملدا رہندا ہے آخرت دے اندر بھی انشاءاللہ انہوں اجر ملے گا مگر یاد رکھیے کچھ نیکیاں ایسیاں نے جڑیاں میں انشاءاللہ بیان کرنیاں نے کہ انسان مر بھی جائے تے قبر دے اندر انشاءاللہ انہوں قیامت تک اجر ثواب پہنچدا ہی رہے گا آؤ او میں بھی دیکھاں تسی دیکھو او کیسے عمل لے لہذا اسی او عمل کر کے جائیے تاکہ ساڑھے مرن تو بعد بھی ساڑھے واسطے او صدقہ جاریہ بندے رہن اور سانو قبر اندر ثواب ہوندہ رہے آؤ ذرا توجہ فرمائیے قرآن پاک نے اس بات دا ذکر فرمایا کہ المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا اللہ پاک نے فرمایا مال تے اولاد جیڑی ہے دنیا دی زینت ہے المال والبنون زینت الحیات الدنیا مال بھی اللہ دی مال بھی زینت ہے اولاد بھی زینت ہے دنیا دے اندر والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا مگر کچھ نیکیاں ایسیاں نے جڑیاں باقی رہن والیاں نے انسان دے مرن تو بعد انہاں نو اجر و ثواب ہوندا رہے گا آؤ ذرا پہلی نیکی بیان کرا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من علم علما جیڑا بندہ علم سکھاندا ہے علم سکھاندا ہے چاہے وہ دنیا دا علم ہے چاہے وہ دنیاوی علم ہے جیڑا بندہ دین دا علم دنیا دا علم پڑھاندا لکھاندا ہے توجہ فرمانا ہے استاد زندہ ہے تاں بھی اجر ہے استاد مر کے دنیا تو چلا گیا ہے قبر دے اندر چلا گیا ہے قیامت تک انشاءاللہ نو اجر و ثواب ہوندا رہے گا اور دیکھو نا میں اپنے استاد کو علم پڑھیا ہے میرے استاد حافظ عبدالحمید آباد صاحب رحمت اللہ علیہ اللہ نو پیارے ہو گئے میں جب تک دین دا کم کردہ رہاں گا انشاءاللہ انہوں نے قبر اندر ثواب بولو ہوندہ رہے گا انہوں نے قبر اندر ثواب ہوندہ رہے گا توجہ فرمانا جیڑا تسی جنہ کو قرآن پاک پڑھے ہے اتھے او چہرے اج نظر نہیں آ رہا قاری یونس صاحب رحمت اللہ علیہ انہاں دے تھے کئی شگرد موجود نے جب تک انشاءاللہ قرآن پڑھ دے پڑھاندے رہن گے لوگ دین دا کم کر دے رہن گے انہاں نو قبر اندر انشاءاللہ اجر و ثواب ہوندہ رہے گا آؤ ذرا علم دا کتنا فائدہ ہے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر اللہ پاک نے فرمایا دیکھو مقام کتنا ہے علم والیاں دا مقام کتنا ہے لوگو دیندار لوگانو ہیچ نہ سمجھیا کرو لوگو دیندار لوگانو علماء کرام لوے کے نک بھول نہ چاڑیا کرو انہا علماء دا کتنا مقام ہے دین دے طلباء دا کتنا مقام ہے اگر میں یہی موضوع بیان کراں تے کافی وقت لگ جائے گا آؤ میں اشارتاً چند عمل بیان کراں فرمایا والباقیات الصالحات لوگ میرا بھی دل کردا ہے تو آڈا بھی دل کردا ہے کہ قبر دے اندر پے ہوئیے تے اللہ اجر و ثواب دے منہ کھول دے کیوں جی دل کردا نا تو آڈا ماشاءاللہ قبر وچ پے ہوئیے تے فرشتہ آوے کہے مر ربک تیرا رب کون ہے تے اسی کہیے ربی اللہ کہے تو آڈا دین کیڑا ہے دینی علیہ السلام تو آڈا نبی کیڑا ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ سوانو اللہ تنہ سوالہ اندر کامیابی عطا فرما دے کہہ دیو آمین
ਉਹਦੇ ਤੋਂ ਬਾਅਦ इंशाअल्लाह साढ़े वास्ते अजर व सवाब जारी हो सारी रवे। आओ जरा सुनिए इलम वालियां दा किन्ना मुकाम है। अल्लाह पाक ने फरमाया मैं दर्जे बुलंद कर दिते ईमान वालियां दे, इलम वालियां दे। लोगों मैं इलम वालियां दे दर्जे दुनिया आखरत दे अंदर बुलंद फरमा दिते ने। आओ जरा मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआ करया करदे सन। फरमाया अल्लाहुम्मा इन्नी अस्अलुका इल्मन नाफिआ। दुआ तुहानू अक्सर लोगों नू आंदी होएगी माशाअल्लाह। नबी अलैहि सलाम फजर दी नमाज पढ़ के ए दुआ फरमाया करदे। जे नहीं याद लिखवा लो, याद है पढ़िया करो, पढ़िया करो। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका इल्मन नाफिआ व अमलन मुतक़ब्बला व रिज़्क़न तय्यबा। नबी अलैहिस्सलाम फरमाया कर दे मेरे अल्लाह मैनू इल्म दे दे, नफे वाला इल्म, नफे वाला। ऐसे इल्म नू पढ़ के की लेना जे अकल ही ना आवे। ऐसा इल्म पढ़ के इंसान ने लेना की है कि इंसान नू जिंदगी गुजारन दा तरीका ना आए। ऐसा रिज़्क लैके करना की है जिहड़ा हराम दा रिज़्क होए। ऐसा अमल करके लेना की है जिहड़ा कबूल ही ना होवे। नबी अलैहिस्सलाम दुआ करया कर दे या अल्लाह इल्म दे नफे वाला अमल दे, कबूल होने वाला अमल, और रिस्क दे हलाल दा रिस्क। सरवरे कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी दुआ इंशाअल्लाह याद करोगे ना। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका इल्मन नाफिआ व अमलन मुतक़ब्बला व रिज़्क़न तय्यबा। मेरे अंदर भी इल्म दा जिक्र है। नबी अलैहिस्सलाम इल्म दी दुआ फरमाया कर दे। आओ लोगो सुनो एक होर दुआ नबी अलैहिस्सलाम पढ़िया कर दे। फरमाया रब्बी ज़िदनी इल्मा। ऐ मेरे अल्लाह मेरे इल्म अंदर इजाफा फरमा दे। ऐ मेरे अल्लाह मेरे इल्म अंदर इजाफा फरमा दे। आओ लोगो मैं पहला अमल बयान कर रहा हूं। जेड़ा बंदा दीन दा होवे या दुनिया दा इल्म, दुनिया स्कूल दा इल्म क्यों ना होवे, जेड़ा बंदा किसी नूं इत्थे कई टीचर बैठे हुए ने, इत्थे कई टीचर बैठे हुए ने जिन्हां ने अपने शागिर्दां नूं दीन दुनिया दा तालीम भी दिती है ना। इंशाअल्लाह उन्हां दे मरण तो बाद भी उन्हां नूं कब्र च सवाब होंदा रहेगा इंशाअल्लाह। इल्म ऐसा जिहड़ा नफे वाला इल्म होए, युनतफा हो, जिहदे तो नफा हासिल कीता जाए। ते कई इत्थे माशाअल्लाह मकैनिक भी बैठे होणगे। मसलन के कोई मोटरसाइकिल का मकैनिक है, कोई कार का मकैनिक है। कोई गरीब बच्चा आ जाए ना, तवज्जो फरमाया जाए। बाप आ गया कहन लगा उस्ताद जी मेरे पुत्र को काम सिखा दिओ, ते मोटरसाइकिल का काम सिखा दिओ या कार का काम सिखा दिओ। ते ओ उस्ताद उन्होंने काम ते सिखाएगा, चीदा चीदा उन्होंने काम सिखा देगा। चल मेरे तो बाद ए छोटे मोटे तू काम करता रही, पर मेन काम उन्हें सिखाना। बोलो सिखाना। जिथे कोई घुंडी होएगी ना, घुंडी के इथों पता ना लग जाए इनू, चल पुत्र जाके एक बोतल ते फड़ के लिया उथे, या चाह का कप एक फड़ लिया, किते शागिर्द वेख ना लवे। ओए अल्लाह दे बंदे, जे तू काम सिखाएगा तेनू क़यामत तक अजर हुंदा रहेगा। अगर वो बच्चा सीख के अपनी वर्कशॉप बना लवे, फिर जनाब अपने माँ बहन वास्ते बाप वास्ते खर्चा लेके जाए, कुछ अपने माँ बाप ते खर्च करे, कोई भाइयों ते खर्च करे, कोई दीन दे काम ते खर्च करे, तेनू अजर ही होएगा ना। तेरा तो कुछ नहीं जाना। रिज़्क ते वो जिहड़ा अल्लाह ने माँ दे पेट च लिख दिता है। जिथे असल घुंडी होएगी, उस्ताद नहीं काम सिखाएगा, उन्होंने कदी किते टोरेगा कदी किते टोरेगा। यकीन जानो यूरोप के अंदर जाओ ना, बाहर के मुल्कों के अंदर उन्होंने अदारे बनाए ने, आओ असी तुहानू काम सिखाने। जेड़ा काम उन्हां सानू करना चाहिए सी, वो गैर मुस्लिम कर रहे ने। जेड़े गैर मुस्लिम दे काम ने वो असी कर रहे हैं। दुआ करो अल्लाह हदायत नसीब फरमाए। पहला इल्म है, इल्म चाहे दीन दा है चाहे दुनिया दा है। फरमाया जब तक सिखाने वाला जिंदा रहेगा, उन्होंने कबर अंदर उन्होंने सवाब हुंदा रहेगा। जो उस्ताद दुनिया तो चाहेगा, इंशाअल्लाह उन्होंने कबर अंदर भी बोलो सवाब
ہوندا رہے گا پہلا عمل ہے۔ اور نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا اللہ جیڑا بندہ اے 3 کام کر لوے اللہ قیامت نو او دا چہرہ ترو تازہ رکھی، او دا چہرہ یا اللہ او دا چہرہ ترو تازہ رکھنا۔ نبی علیہ السلام نے فرمایا پہلا عمل ہے جڑا میری حدیث نو سندا ہے، میں حدیثاں بیان کر رہے ہیں تسی سن دے پے ہو، تواڈے تے لازمی ہے جیڑا بندہ اینڈ تے آوے انہوں دسنا جے اے پہلیاں حدیثاں بیان ہو چکیاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میری حدیث نو یاد سندا ہے، میری حدیث نو سندا ہے پھر یاد کردا ہے پھر اگے جا کے بیان کردا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اے میرے اللہ او دا چہرہ ترو تازہ رکھی، اللہ او دا چہرہ کدی پریشان نہ رکھی۔ آؤ ساڑی جماعت دے بہت بڑے شیخ الحدیث حضرت حافظ عبد المنان نور پوری سارے کو رحمت اللہ دے ولی سن، شیخ الحدیث سن، جامعہ محمدیہ گجراں والے پڑھاندے ہوندے سن۔ وہ بیمار ہو گیا، جڑی بیماری انہوں نے مسلط ہوئی سی نا، اے غور کریا جے، انہوں نے جو ہاسپٹل لے کے گیا تے ڈاکٹر پریشان ہو گئے، کہنے لگے کہ اے واحد مریض ہے کہ جیدے چہرے دا رنگ تبدیل نہیں ہویا، اے واحد مریض ہے، یعنی اس مرض دے جتنے بھی ساڑھے کو مریض آئے انہاں دے چہرے دا رنگ تبدیل ہو گیا، اے واحد مریض ہے جیدہ رنگ اور چہرہ حشاش بشاش ہے۔ میں کیا حشاش بشاش کیوں نہ ہوئے، انہوں نے ساری زندگی سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پڑھائی ہے، ہزاراں شگرد نے انہاں دے قال اللہ قال رسول دیاں صداواں بلند کرنے والے روپڑی خاندان دے عظیم انسان چشم و چراغ رئیس المناظرین حافظ عبدالقادر روپڑی سارے کو رحمت اللہ۔ اے بزرگ فرماندے نے کہ جدوں انہوں دفن کیتا گیا قبر دے وچوں خوشبوواں دے ہلے آ رہے سن، اور خوشبوواں دے ہلے کیوں نہ آندے، انہوں نے غیر مسلمان دے اندر اسلام نو جا کے پھیلایا ہے، انہوں نے قال رسول دیاں صداواں بلند کیتیاں نے۔ اللہ دی قسمیں جڑا رب دا بن جاوے رب انہوں ذلیل کر سکدا؟ قال اللہ قال رسول دی صدا بلند کرنا کوئی چھوٹی گل ہے؟ قال اللہ قال الرسول دی صدا بلند کرنے والے دا چہرہ دنیا اندر بھی تر و تازہ ہے، قیامت میں بھی تر و تازہ رہے گا۔ اے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پشین گوئی ہے، آپ دی بشارت ہے۔ آئیے ذرا سنیے میں جو پیغام دینا چاہنا علم واسطے کنا لمبا سفر کر دے رہا ہے۔ آؤ میں 3-4 واقعات تانوں بیان کر، اللہ جاندا ہے میرا ایمان بھی تازہ ہو جائے گا، تواڈا تازہ ہو جائے گا۔ اگر پوری توجہ میری طرف رہی تے انشاءاللہ تانوں واقعہ سنن دا مزہ آ جائے گا۔ آ دیکھیے سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما نے، انہاں نوں پتہ چلیا مصر دے اندر ایک صحابی نے مصر دے اندر لوگ مدینے دا تے مصر دا سفر بڑا ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ پتہ چلیا ایک صحابی مصر دے اندر رہندا ہے، او دیکھو حدیث قصاص والی حدیث ہے۔ ہر کہن لگے مینوں موت نہ آ جائے کہ میں نبی علیہ السلام دی حدیث نہ سن سکاں۔ انہاں نے سپیشل اونٹ خریدیا ہے، اس اونٹ تے بیٹھ کے حضرت جابر رضی اللہ تعالی نے سفر شروع کر دیتا ہے۔ لوگوں 1 مہینہ لگ گیا سفر کر دیا۔ لوگوں میں دیکھاں تسی دیکھو کیا سی علم واسطے اتنا لمبا سفر کرنے آ کے نہیں کر دے۔ ادھر جناب حضرت جابر رضی اللہ تعالیٰ نے ایسرا اونٹ تے بہ گئے، سفر کر دیا 1 مہینے بعد مصر پہنچے۔ 1 مہینے دا سفر کر کے جا کے حضرت عبداللہ بن انیس رضی اللہ تعالیٰ نو ملے، کہنے لگے یار السلام علیکم۔ وعلیکم السلام۔ پتہ چلے تے کو نبی علیہ السلام دی حدیث ہے؟ انہاں کہا دی ہاں ہے وے، چلو بیٹھو کوئی چائے شائے ہو جائے، کوئی پانی شانی کو کھانا شانا کھاؤ تے پھر تو انہوں میں حدیث دینا وا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے میں چائے بھی نہیں پینی، پانی بھی نہیں پینا، کھانا بھی نہیں کھانا، میرا صرف مقصد نبی علیہ السلام دی حدیث سننا ہے۔ تو مینوں حدیث سنا دے، حدیث لکھ کے دے دے، میرے نیت دے اندر اور کوئی
کوئی دوسری چیز شامل نہ ہو جائے. لوگو ایک مہینہ جان تے لگا ہے, ایک مہینہ واپسی سفر تے لگا ہے. لوگو 2 مہینے سفر کیتا ہے صحابی رسول نے صرف ایک حدیث واسطے. کنی حدیثاں واسطے؟ اسی ٹائم نہ اٹھ کے گھروں جمعہ پڑھن نہیں آندے, اسی ٹائم دے نال نماز پڑھن واسطے نہیں آندے. صحابہ 2 مہینیاں دا سفر کر کے تے حدیث مبارکہ سنن واسطے جاندے. آؤ ذرا ایک اور حدیث سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ, انہاں نے بھی پتا چلے ہے کہ عقبہ بن عامر مصر اندر ایک صحابی ہے, انہاں کو نبی علیہ السلام دی حدیث ہے. حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ 2 مہینے دا سفر کر کے صرف ایک حدیث حاصل کرنے واسطے گئے نے. آؤ ذرا ایک اور میں تانوں واقعہ سناواں. حضرت ابو عامر تابی سارے کہہ دے رحمت اللہ, گرج کے کہو رحمت اللہ علیہ. انہاں نے نا شاگرداں نو 2 لینا دی حدیث سنائی. کنیاں لینا دی؟ سارے بولو, ادھر لے بھی بولو کنیاں. 2 لینا دی حدیث سنائی ابو عامر تابی رحمہ اللہ نے. شاگرداں نو کہن لگے کہ اسی ایدے تو بھی چھوٹی حدیث حاصل کرنے واسطے مدینے تو بغداد دا سفر کر دے ہوندے سے. اس تو بھی چھوٹی, میں تو 2 لینا دی حدیث سنائی ہے نا, علیت تو بھی چھوٹی حدیث سنن واسطے مدینے تو بغداد دا سفر کر دے ساں. اے جے علم والے لوگ. ایک بہت بڑے عالم اللہ دے ولی تابعی گزرے, محدث گزرے, ابو حاتم رازی کو رحمت اللہ علیہ. ایک دن کہنے لگے میں ایک حدیث حاصل کرنے واسطے 3000 کلومیٹر دا سفر طے کیتا. ایتھوں کراچی کتنا ہے؟ کیوں جی 1200 کلومیٹر. ایتھوں کراچی 12 تے 12 24, 3000 کلومیٹر دا 3000 میل دا سفر صرف ایک حدیث واسطے میں سفر کیتا ہے. شاگرد کہنے لگے استاد جی 3000 میل تے گننا چھڑ دیتا سی کہ اتھے بس کی تھی؟ فرماندے نے گننا چھڑ دیتا سی. کتھوں لے آئیے علم والے لوگ؟ ایویں اللہ نے علم والے دے درجے بلند نہیں فرمائے. آئیے لوگوں میں پہلا عمل بیان کر رہا پہ آمد, زندہ ہو تاں بھی اجر ہے, سکھان والا دنیا تو چلا گیا تاں بھی اجر ہے. آؤ ذرا سنیے ذرا اجر کتنا ملے گا, توجہ فرمانا. علم سکھن سکھان والے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ کسے نو اچھی چیز سکھلاندا, دین سکھلاندا ہے, فرمایا او دے تے اللہ دی رحمت بھی نازل ہوندی ہے, اللہ دے فرشتے بھی رحمتاں نازل فرماندے نے. لوگو چیونٹیاں کیڑیاں اپنے بلاں اندر او دے واسطے بخشش دیاں دعاواں کردیاں نے, مچھلیاں دریاواں سمندراں دے او دے واسطے بخشش دیاں دعاواں کردیاں نے جڑا بندہ علم سکھاندا ہے. آؤ لوگو میں پہلا عمل بیان کر چکے ہاں. اگر چاہندے ہو مرن تو بعد سانو قبر اندر اجر ہوندا رہے, علم سکھایا کرو. علم اپنے شاگرد تیار کرو, انہاں نو قرآن پاک پڑھاؤ, دین دنیا دی تعلیم دیو. اللہ جان دے مرن تو بعد بھی تانوں قبر اندر اجر و ثواب ہوندا رہے گا. آؤ ذرا میں دوسرا عمل بیان کر رہا ہاں. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نہر کھدوائے. ایک عورت گزری سی نا زبیدہ نام دی, انہیں اپنے علاقے تو لے کے تے مکے تک حاجیاں واسطے نہر کھدوائی سی. چونکہ پانی دی قلت سی, پانی دا انتظام کیتا ہے. او دے منشی لکھ دے رہے حساب لکھ دے رہے. جدو نہر مکمل ہو گئی نا, زبیدہ امین نامی عورت نے او دفتر جڑے سن نا کاپیاں رجسٹر وغیرہ جتے حساب لکھیا دی او ساریاں پانی دے وچ سٹ دتیاں. تے آسمان والے رب نو کہن لگی ربا میں ایدہ حساب نہیں لیا تو قیامت تو میرا حساب نہ لویں. آئے سبحان اللہ. یا اللہ میں ایدہ حساب نہیں لیا تو میرا حساب نہ لویں. ہن نہر کھدوانا ہر بندے دا دے واسطہ کام نہیں.
ایک نبی پاک نے نا ہور کلیہ دس دیتا ہے، اے کرو گے نا انشاءاللہ تسی مر جاؤ گے قبر میں تانوں ثواب ہوندا ہی رہے۔ وہ کیڑا ہے؟ آپ نے فرمایا جڑا بندہ پانی دا کنواں کڈوائے، پانی دا کھو، پانی دا، چلو آپا اینو انج لے لینے ہیں، اے پانی تہاڈا علاقے دا ٹھیک ہے کیوں جی؟ نہیں نا ٹھیک۔ تے جڑے صاحب سرور لوگ نے جنہوں نے اللہ نے مال و دولت دیتا ہے، میں آج عرض کراں گا انہاں اگے، اے مسجد دے اندر ایک پلانٹ لگا دیو، یا کوئی ایسی جگہ پانی واٹر پلانٹ اتھے لگا دیو، خدا دی قسمیں پویا اصل والے پانی پیندے رہن گے، تسی دنیا تو ٹر جاؤ گے، تواڈے واسطے نیکیاں جاری ہو ساری رہن گی۔ کنا کو مشکل کام ہے کہ خرچے والا بھی کام نہیں، ایتھے مسجد چلوا دیو، واٹر پلانٹ لوگ آن پانی استعمال کرن گھراں دا، پانی پین گے، اللہ دی قسمیں نیکیاں ملن گی۔ نبی علیہ السلام مدینے آئے پانی پین واسطے نہیں سی، آپ نے فرمایا کون ہے جیڑا انہاں مسلمانوں واسطے پانی دا اہتمام کرے، میں محمد انہوں گارنٹی دیاں گا جنت الفردوس دی۔ عثمان رضی اللہ تعالیٰ کھڑے ہو گئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کراں گا، آپ یہودی کول گئے، وہ سارا واقعہ تو میں سنایا ہے اشارتاً، خیر جا کے کہنے لگے کنواں دے دے، انہیں کہا کوئی نہیں، چلو ادھے تے گل ہو گئی، ادھا لے کے عثمان پیارے نے لوگاں جو وقف کیتا، فرمایا جدو اونا دی واری ہوندی سی مسلمانہ دی، فرمایا چاہے کوئی مسلمان ہے چاہے کوئی غیر مسلم ہے، کوئی پانی بھر کے لے جائے، فری پانی بھر کے لے جائے، او دی واری آوے دے کوئی بھی نہ آوے پانی لے کہ جی بڑے پیڑے پھنس گئے ہیں۔ خیر ادھا کنواں ہور لے کے عثمان رضی اللہ تعالیٰ نے رب دے راج وقف کر دیتا ہے، جدو پانی دا کنواں لے کے مسلمانہ دیتا، رب کو جنت الفردوس دے حقدار بن گئے۔ پانی دا اتھے انتظام کرو گے انشاءاللہ، پانی دا پین دا انتظام کرو گے، واٹر پلانٹ لگا دیو، اللہ دی قسمیں تواڈے واسطے نیکیاں جاری رہن گیاں، تسی دنیا تو ٹر بھی جاؤ گے انشاءاللہ، مرن تو بعد انشاءاللہ نیکیاں جاری ساری رہن گیاں۔ حضرت عثمان فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں گارنٹی دیو، میں پانی دا کنواں مسلماناں اندر وقف کرنا وا، اج بھی او کنواں لوگ استعمال ہوندا ہے، جب تک لوگ پانی پیندے رہن گے، عثمان رضی اللہ تعالی اجر و ثواب انشاءاللہ ہوندا رہے گا، قیامت تک ہوندا رہے گا۔ آؤ ذرا توجہ فرمانا، میں دوسرا عمل بیان کیتا ہے، آؤ میں تیسرا عمل بیان کراں۔ سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ درخت لگائے، بولو کی لگائے؟ درخت، اے جننے بندے ہونا ایک ایک بوٹا اپنے نام دا ضرور لایا جائے، اے جننے احباب ہو ایک ایک پودا اپنے نام دا ضرور لا دیو۔ نبی علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دے اندر موجود ہے، سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ما من مسلم یغرس غرسا او یزرع زرعا فیاکل منہ طیرا او انسان او شیئا الا کان لہ صدقہ۔ نبی علیہ السلام نے بولا کی فرمایا؟ آپ نے فرمایا جیڑا بندہ کوئی درخت لگائے، چاہے وہ سایہ دار درخت ہوئے چاہے وہ پھلدار درخت کیوں نہ ہوئے، آپ نے فرمایا جڑا بندہ سایہ دار درخت لا دے یا پھلدار درخت لگا دے یا کھیتی بیجے، اس کھیتی دے وچوں درخت دے وچوں چاہے کوئی انسان کھا جائے چاہے کوئی پرندہ کھا جائے، نبی علیہ السلام نے فرمایا الا کان لہ صدقہ، او دے واسطے اللہ صدقہ بڑھا دے گا، او دے واسطے۔ ہن ویکھو ایک بندے نے درخت لایا ہے، سایہ ہے، گرمی ہے، او دے تھلے لوگ بیٹھ کے دعاواں دین گے، کیا جی نیکی ہے کہ نہیں؟ او دے تھلے لوگ بیٹھ کے نیکی، یا مثال تو دے جے کسی نے مروداں دا باغ لایا نا، یا کسی قسم دا کوئی پھلدار باغ لایا ہے، یا کماد بیجے ہے یا مکی بیجی ہے یا کوئی پٹھے چھٹے بیجے نے، میں تاں دسن ڈیا ماشاءاللہ تسی ذمہ دار لوگ ہو، یہ تواڈے واسطے بڑی خوشخبری نبی علیہ السلام نے بیان فرمائی ہے۔ جے تواڈے کماد دے وچوں کسے بندے نے گنا لا کے چوپ ہی لیا ہے تے
تے غصے نہ ہویا کرو. نبی پاک نے فرمایا یا پرندہ کھاوے یا انسان کھا جائے تواڈے واسطے نیکیاں نے, اللہ تواڈے واسطے صدقہ بڑھا دے گا. تو اے نہ ہوئے جے نال دیاں دی بکری تواڈے کھیت وچ وڑ گئی نو فیر مار کے تسی مار نہیں دینا. اے آئی کیوں ایتھے؟ جے نال دیاں دا کوئی جانور تواڈی زمینے وڑ گیا تو انہوں مارو نا. فرمایا فَيَأْكُلُ مِنْهُ طَيْرًا, چاہے کوئی پرندہ کھا جائے, چاہے کوئی انسان کھا جائے, یا کوئی شے تواڈی کھیتی چ وڑ کے کوئی شے کھا جائے, إِلَّا كَانَ لَهُ صَدَقَةٌ, بولو سارے ہو تواڈے واسطے کی بنے گا؟ صدقہ بنے گا. پتہ نہیں صدقہ قبول ہونا ہے کہ نہیں, پتہ نہیں صدقہ ہتھی دیتا جانا ہے کہ نہیں. یا تسی کنے خوش نصیب ہو جے تواڈیاں زمیناں چو کوئی پرندہ کھا جائے, کوئی انسان کھا جائے, یا کوئی جانور کھا جائے, تواڈے واسطے خوشخبری ہے, انشاءاللہ تواڈے واسطے صدقہ بن جائے گا. فرمایا تواڈے مرن تو بعد بھی تانوں قبر اندر اجر و ثواب ہوندا رہے گا. آؤ لوگو صدقے دا کنا فائدہ, صدقے دا کتنا فائدہ ہے. حضرت سلیمان علیہ السلام دا دور واقعہ دا توجہ نہ سنیا جے. حضرت سلیمان علیہ السلام دا دور ہے, ایک پرندے نے ایک انڈے دیتے ہوئے نے با جناب درخت دے اتے انڈے دیتے ہوئے, ایک عورت نے اپنے غلام نو بھیجیا, کہن لگی اس پرندے دے انڈے اتار کے لیا. اے بندہ درخت تے چڑھیا ہے تے جناب وہ توڑ کے لے گیا, انڈے لا کے لے کے آ گیا ہے. وہ پرندہ چلدا چلدا سلیمان علیہ السلام دے کول آیا ہے. آگے کہن لگا پیارے سلیمان اللہ دے نبی جی فلاں بندے نے میرے انڈے اتار لینے. حضرت سلیمان علیہ السلام نے اس بندے نو بلایا ہے, فرمان لگے دے انڈے دوبارہ اتھے رکھ کے آخر رکھ دیتے. پھر جناب گیا تے پھر انہیں اتار لیا. پھر پرندے جا کے شکایت لائیے, فرمایا پیارے سلیمان جی انہیں میرے انڈے اتار لینے. حضرت سلیمان علیہ السلام نے پھر بلایا ہے, فرمان لگے تینو منع کیتا ہے, تو منع کیوں نہیں ہوندا, دوبارہ انڈے ادھر رکھ کے آ. ہے جناب تیسری واری انہیں پھر انڈے رکھے, پھر اتار لے. حضرت سلیمان علیہ السلام نو پھر پرندے آ کے شکایت لائیے. پرندے نے آ کے شکایت لگائی ہے, فرمان لگے نبی سلیمان جی میرے پھر انڈے اتار لینے. حضرت سلیمان علیہ السلام نے ایک جن نو بلایا, جن نو بلایا ہے, فرمان لگے تیری یہ درخت ڈیوٹی لگا دیتی ہے, اگر یہ بندہ چڑھے تینوں پٹھیاں کر دے وی. اے ہن جن پوری تیاری کر کے وہ درخت دے قریب کھڑا ہے, اے بندہ آ رہا ہے دوبارہ پھر انڈے اتارن واسطے آ رہا ہے. حضرت سلیمان علیہ السلام نے جن دی ڈیوٹی لگائی ہوئی ہے, فرمایا جے ہن نہ ہٹے بے شک لو پٹھیاں کر دویں. اے بندہ درخت دے قریب آیا تے ایک غریب جہا بندہ فقیر کھڑا ہے, کہنے لگا اللہ دے نام دا دے دے. اے بندہ درخت تو چڑھن تو پہلے پہلے صدقہ کر گیا. صدقہ اے صدقہ کر گیا, صدقہ کیتا تے رب نے فرشتہ بھیج کے دی حفاظت کیتی ہے. او نیکی پٹھا کرنا دی فرشتیاں نے جن نو پٹھیاں کر دیتا ہے. اے آنڈے اتار کے لے گیا تے پھر او پرندہ سلیمان علیہ السلام دے کول آیا ہے. آگے کہنے لگا یا نبی اللہ میرے انڈے اتار لے. حضرت سلیمان علیہ السلام نو بڑا غصہ چڑھیا, میں جن دی ڈیوٹی بھی لائی سی انہیں بھی میری گل نہیں منی, خیر لین حاضر کر لیا. حضرت سلیمان فرماندے نے تو تینوں میں ڈیوٹی تے فائد کیتا دی, تو سر انجام کیوں نہیں دیتی؟ کہن لگے اللہ دے نبی جی میں انہوں کی پڑھنا سی, درخت تو چڑھ دو پہلے پہلے صدقہ کر گیا. انہیں صدقہ کیتا تے رب نے فرشتہ بھیج کے دی حفاظت کیتی. پتہ چلدا ہے صدقہ بولو ردل. اسی پتہ کی کرنے ہیں, جدوں اللہ رحم اللہ نہ کرے کوئی ساڈے تے بھاری مصیبت آ جائے نا, پھر سانو بڑے صدقے یاد آندے نے, وہ بھی کر لو تے اے بھی کر لو. اللہ دے بندو جدوں تندرست ہو روزانہ صدقہ کریا کرو. روپے 10 نے 5 نے جنی بھی اللہ تو ہمت دے روزانہ صدقہ کریا کرو. صدقہ رد البلا ہے, رد بڑیاں بڑیاں تکلیفاں مصیبتاں تو اللہ بچاندا ہے. انشاءاللہ کرو گے نا, سارے بولو صدقہ رد البلا ہے. آئیے لوگوں میں پہلا عمل, دوسرا عمل, تیسرا عمل بیان کیتا ہے. آؤ ذرا کتنے پیارے عمل نے انشاءاللہ مرن تو بعد بھی قربے تانوں قیامت تک اجر و ثواب تانوں قبر دے اندر ہوندا رہے گا. آئیے لوگ ایک اور عمل میں بیان کراں, میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنی اولاد دی تربیت اچھی کر کے جاؤ. اللہ نے بیٹا عطا فرمایا تاں بھی بیٹی عطا فرمائی ہے تاں بھی. اللہ دی قسم اولاد اللہ دی بہت بڑی نعمت ہے. میں دعا کرنا جنہ کو کوئی نہیں اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرما دے. اولاد اللہ بیٹا دوے بیٹی دوے خدا واسطے تربیت اچھی کر کے جایا جائے. مگر ساڑھے حال پتہ کی بن گیا ہے جے منڈا گال کٹ دے نا چھوٹا جا بچہ گال کٹے ماں بڑا ہس دی آلم دے تیرے ابے نو بھی کٹ کے بہائیں ذرا کیوں جو ہوندا ہے کہ نہیں او بچہ گال کٹ دے ماں ہس دی ہے چل تیرا ابا شام نو آئے گا نا انہوں بھی کٹ کے بہاویں ماشاءاللہ ویکھو منڈا بولن لگ پیا. پھر باپ بھی آندا ہے ہاں پترا کی گال کڈی سی مینوں بھی کٹ کے بہائے نا ذرا مینوں بھی سنا. وہ اللہ دے بندو تربیت اچھی دا فائدہ کتنا ہوئے گا بری دا نقصان کتنا ہوئے گا. اولاد تربیت اچھی کر جاؤ گے مرن تو بعد تواڈی قیامت تک تواڈی قبر اندر تانوں اجر و ثواب ہوندا رہے گا. لوگو میں انہاں اولاداں نو جاننا وا جنہاں دے پتر قرآن دے حافظ. میں انہاں خوش نصیباں نو جاننا جنہاں دے پتر عالم دین. او ماں بڑی خوش نصیب ہے او باپ بڑا خوش نصیب ہے جیدی اولاد ممبر رسول تے کھڑیاں ہو گے قال اللہ قال رسول دی صدا بلند کرے. او ماں باپ بڑے خوش نصیب نے جنہ دی اولاد مسلے دے کھلو کے 5 نمازاں پڑھاوے. او ماں دے خدا دی قسم پیر زمین تے نہیں لگ دے. نہ انہاں لوگاں نو ہی سمجھیا کرو نہ انہاں لوگاں نو برا سمجھیا کرو. آؤ جو میں پیغام دینا چاہنا غور فرمایا جائے. جدو باپ دنیا تو چلے جائے میں ویکھیا انہاں پتراں نو اپنے باپ نو غسل بھی آپ دیندے نے تے باپ دا جنازہ بھی آپ پڑھاندے نے. باپ دی میت اگے پئی ہوے تے پتر کہے اللہم اغفر لہو اللہم اغفر لہو وارحمہ وعافہ واعف عنہ. اللہ دی قسم ہو سکدا ہے میرا جنازہ پڑھان دے نال او دل وچوں دعاواں نہ نکلن جیڑی دعا اللہ دی قسم ہے باپ دی میت تے کھلو کے پتر دے دلوں نکلدی ہے. جدو بار بار پتر آندا اللہم اغفر لہو آواز نہیں نکلدی رک جاندا ہے نالے روندا ہے نالے ہچکیاں بجدیاں نے نالے آندا اللہم اغفر لہو اللہم اغفر لہو وارحمہ. اللہ میرے باپ نو معاف کر دے اللہ میرے باپ تے رحم فرما دے. اللہ دی قسم رب بھی کہندے ہون گے عرشاں تو جا بندیا انی رو رو کے دعا پیا کرنا ہے میں تیرے باپ نو معاف کیتا. اولاد دی تربیت اگر کر کے جاؤ گے رب نے تانوں تیاں پتر دیتے نے خدا واسطے میں تواڈے کے ہاتھ بننا گا عالم دین بناؤ قرآن دے حافظ بناؤ قرآن دے قاری بناؤ قرآن دے عالم بناؤ قرآن دے عالم بناؤ دین دے عالم بناؤ. جدو تواڈے دے وقت آئے گا تانوں آپ بلکہ میں تانوں شاید پہلے بھی واقعہ سنایا سی ساڈی جماعت دے بہت بڑے خطیب نے بات سنائی ہے. کہن لگے ساڈی رشتہ داراں چ ایک بندہ فوت ہو گیا ہے بڑا جناب بزرگ آدمی تے او دے 2 پتر نے تے دنیا دی تعلیم بے شمار ہے. خیر کہن لگے میں جنازہ پڑھن واسطے چلا گیا اس بزرگ نو نہا رہے نے کہن لگے میں بھی اوتھے جا کے کھڑا ہو گیا غسل دے رہے نے. کہن لگے جڑا بندہ غسل دے رہا سی مینوں شکل مسلمان نہیں سی لگنا. خیر کہن لگے 2 منڈے اس بزرگ دے اس طرح قریب کھڑے نے تے دنیاوی تعلیم بے شمار ہے بڑیاں ڈگریاں دے مالک نے تے بڑیاں ڈگریاں دے مالک نے. خیر کہن لگا او قریب کھڑے نے تے میں بھی جا کے کھڑا ہو گیا. کہن لگے میں جدوں وینا غسل دین والا بندہ جیڑا ہے او مینوں مسلمان نہیں لگدا. خیر کہن لگے میں دے منڈے نو پوچھ لیا میں کہا یہ جو تمہارے باپ کو غسل دے رہا ہے یہ مسلمان ہے یا کون ہے. بچیاں دیاں نظراں نیویاں تے جھکا کے شرم دے نال کہن لگے مولانا یہ جو میرے باپ کو غسل دے رہا ہے یہ ہمارے گاؤں کا عیسائی چوڑا.
یہ چوڑا ہے ہمارے گاؤں کا، سائی ہے ساڈے پنڈ دا، اے سائی ہے ساڈے پنڈ دا جڑے ساڈے پیو نوں غسل دے رہا ہے۔ کہن لگے میں آسمان وال منہ اٹھا لیا تے دل اندر میں کہہ رہا ربا اے بندے نے اگر اپنے پتراں نوں دین دی تعلیم سکھائی ہوندی، اللہ دی قسم اج اپنے باپ نوں آپ غسل دیندے، آپ کفن دیندے تے آپ جنازہ پڑھ دے، آپ جنازہ پڑھان دے، اللہ جاندا ہے نیک اولاد صدقہ جاری ہے، قیامت تک تسی قبر اندر پے ہوو گے، تانوں انشاءاللہ اجر و ثواب ملدا رہے گا۔ آؤ ذرا گل غور نہ سنو، میں جو پیغام دینا چاہنا وا، بنی اسرائیل دی روایت ہے، سیدنا موسیٰ پیغمبر علیہ السلام اس نے قبر دے قریب دی گزرے تے رب نے وکھا دیتا ہے، فرمایا او قبر جہنم دا ایک گھڑا بنی ہوئی ہے، جڑی میت اللہ نو قبر دا عذاب دے رہی ہے۔ حضرت موسیٰ پیغمبر نو رب نے وکھایا ہے، معجزہ حضرت موسیٰ پیغمبر دا رب نے وکھا چھوڑیا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام کافی عرصے دوبارہ پھر اتھوں دی گزرے، حضرت موسیٰ علیہ السلام نو دوبارہ پھر قبر دکھائی گئی ہے، اوہی جڑا قبر جہنم دا گھڑا بنیا ہوئے ہے، اوہی جنت دا بغیچہ بنیا ہے۔ تے موسیٰ پیغمبر رب نو فرما رہے ہیں اے میرے اللہ گل کی ہے، حضرت موسیٰ پیغمبر نو رب نے فرمایا ہے اے میرے موسیٰ میں تینوں کی دساں، اے جڑا بندہ جنوں قبر دا عذاب ہوندا پیا سی، اے دے دنیا تے آن تو بعد اے دے گھر اندر بچہ پیدا ہویا ہے تے بیوی نیک ہے، انہیں اللہ دا دین پڑھانا شروع کیتا ہے، اس بچے نے دین پڑھنا شروع کیتا ہے، میں قبر دا عذاب ختم کر دیتا ہے۔ اپنی اولاداں نو قرآن دا عالم بناؤ، حدیث دا عالم بناؤ۔ اللہ جاندے آندے مولوی فلانے مولوی انج دے مولوی انج دے، او ایک مولوی گندا ہوئے سارے مولوی نو گندیاں نہیں کہی دا، ایک مولوی دا لوز کریکٹر ہوئے سارے مولویاں نو ایک جیسا نہیں کہنا چاہیے دا، بڑے بڑے با حیا کردار دے علماء موجود نے۔ اللہ جاندے ایسے جدو بندہ اپنے گھروں دین دا علم حاصل کرنا ہے، ایسا ٹردہ سہل اللہ دے واسطے جنت دے رستے آسان فرما دینا ہے، جنہاں نو تسی گندیاں دے پیڑیاں نظراں نال لوگ ویندے نے، آ فلانا مولوی جاندا ہے فلاں مولوی جا رہا ہے، اللہ دی قسم نہ کیا کر انہاں لوگاں نو اس طرح دے الفاظ نبی علیہ السلام نے فرمایا دین دے طلباء دے پیراں دے تھلے رب دے فرشتے پر بچھاندے نے۔ انہاں لوگاں نہ پیار کریا کرو، انہاں لوگاں نہ محبت کریا کرو۔ آؤ لوگوں میں آخری عمل بیان کراں تے بعد ختم کراں۔ آؤ چاندے ہو قبر اندر ثواب ہوندا رہے تے چوتھا عمل بھی توجہ دے نال سنیا جے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ، فرمایا جڑا بندہ ایک رب دا گھر اللہ واسطے بنا دیندا ہے، اللہ دا محل اپنی جنت بنا دیندا ہے۔ کنی پیاری مسجد بنی اللہ جاندا ہے، تساں دوستاں نے تعاون کیتا ہے بنی ہے۔ آ دیکھو کتنی پیاری مسجد، نبی علیہ السلام نے فرمایا من بنا للہ مسجدا فبنى اللہ لہ بیتا فی الجنہ، جیڑا بندہ رب دا گھر بناندا ہے، مل کے بولو دا محل جنت وچ رب۔ کئی لوگ کہن گے دا مطلب یہ ہویا جے سارے رل کے بنان تے سارے ایک ہی محل لبے گا وہ سارے ہی بڑھ جان گے، نہیں، بلکہ میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ چڑیا دے گھونسلے دے برابر اللہ دا گھر بنائے، یعنی مقصد یہ ہے کہ چھوٹی تو چھوٹی مسجد کیوں نہ بنا دے، یار اس طرح لا لو تو اللہ نے توفیق دی 100 اٹ لے آ کے دیتی مسجد بن دی سی بھائی، ایک اٹ ہی تساں لا دیتی ہے، ایک اٹ بھی لگا دیو گے اللہ دے گھر اندر تہاڈا محل رب دی جنت وچ بنے گا۔ اور تسی ایک پکھا لے آ کے دے دیتا نا مسجد دے وچ، یا اے سیلنگ ہوئی سی تسی تعاون کیتا ہے، پیلنگ ہوئی تسی تعاون کیتا ہے، اے سی لگے تسی تعاون کیتا ہے، اے کلین لے آ کے بچھائے گئے کلینا دے وچ تسی تعاون کیتا ہے، دروازے لگے کھڑکیاں لگیاں، یعنی کوئی بھی چیز بنی تسی تعاون کیتا ہے۔ میں دعا کرن لگا کوئی بندہ خاموش نہ رہے، اللہ قبول فرما لے۔
انشاءاللہ جدوں تسا دنیا تو جانا ہے نا، ایک تے تانوں قبر دے وچ ثواب قیامت تک ملتا رہے گا، دوسرا انشاءاللہ رب تہاڈا محل جنت وچ تیار فرما دیتا ہے۔ کدوں بھی اللہ دے گھر تعاون کرو نا، جنی بھی اللہ توفیق دے اونی روزانہ کریا کرو، جمعے دے وچ کریا کرو، جمعے تو بعد کریا کرو۔ یہ مطلب یہ نہیں کہ انتظامیہ دا ہی کام ہے مسجد دی فلانی شہر ٹوٹ گئی وہی بنان گے، نہیں بھائی ٹھیک ہے انہاں دی ذمہ داری تے ہے، مگر جے تسی کہو یار مسجد دا پکھا خراب ہو گیا میں لا چھڈنا، اینوں انج سمجھو کہ میں اپنی انشاءاللہ رب دی جنت دے محل تیار کروا لیا۔ کوئی بھی شہر ویکھو نا انہوں آپ تیار کرنے دی کوشش کریا کرو، کیا نہ کرو آپ لا دیا کرو، انشاءاللہ رب دے گھراں نال پیار کرو گے رب تہاڈے نال پیار کرے گا۔ آؤ لوگو توجہ فرمانا، نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سب تو پہلے جڑا رب دا گھر بنایا گیا ہے وہ کیڑا ہے؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، مکے دے اندر رب دا گھر بنایا گیا، بیت اللہ شریف ہے۔ بیت اللہ بنایا سب تو پہلے مخلوق دے وچوں ابراہیم علیہ السلام نے، تے حضرت ابراہیم علیہ السلام شام دے اندر اللہ نے حکم دیتا مکے اندر جا کے میرا گھر تعمیر کرو۔ ویکھو حضرت ابراہیم علیہ السلام اللہ دا گھر بنا رہے نے، مستری ابراہیم نے تے مزدور اسماعیل نے، مزدور ابراہیم علیہ السلام دیوارہ بنا رہے نے، حضرت اسماعیل پیغمبر گارہ دئی جاندے نے، پتھر دئی جاندے نے، اللہ دا گھر بن رہا ہے۔ یار دعا کیوں نہ کریے سارے مل کے آمین کیا جائے تے گرج کے کیا جائے تے سینے دا زور لا کے کیا جائے، یا اللہ او سونا گھر ہر ایک نو ویکھن دی توفیق دے دے۔ سبحان اللہ، کتنا پیارا گھر ہوئے گا جدو پہلی نظر پیندی ہے نا بیت اللہ دے انسان دے رونے نکل جاندے۔ رب دی توفیق نال ہی بندہ جاندا ہے۔ خیر بیت اللہ بنایا، اس تو بعد جڑی مسجد بنائی گئی کیڑی سی؟ بیت المقدس۔ صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ بیت اللہ تو بعد بیت المقدس کنے چیر بعد بنی؟ آپ نے فرمایا 40 سال بعد بنی، 40 سالوں بعد بنی۔ تے حضرت بیت المقدس دی تعمیر حضرت داؤد علیہ السلام نے بنائی ہے۔ داؤد علیہ السلام نے مسجد مقدس بنانی شروع کی تھی، اللہ دا فیصلہ آ گیا، حضرت داؤد علیہ السلام اللہ نو پیارے ہو گیا، انہوں تو بعد جناب سلیمان پیغمبر علیہ السلام نے اس بیت المقدس دی تعمیر کرنی شروع کی تھی ہے۔ لوگوں اللہ دے گھر بناندے رہے، انبیاء اللہ دے گھر بناندے رہے، حضرت سلیمان پیغمبر علیہ السلام بیت المقدس بنا رہے نے۔ اللہ نے اختیار دیتا ہے، انبیاء نو اختیار دیتا ہوں ہے، بعض انبیاء نو اللہ نے اختیار دیتا ہے میرے کو آنا چاہو تے میرے کو آ جاؤ، اگر دنیا تے رہنا چاہتے ہو تے تہاڈی مرضی ہے۔ حضرت سلیمان پیغمبر علیہ السلام اس طرح بیت المقدس بندی ہے پئی تے موت دا فیصلہ آ گیا ہے۔ حضرت سلیمان پیغمبر کہنے لگے اللہ موت دا انکار تے نہیں، اللہ جانا جانا ہے، مگر ایک گل ہے یا اللہ تیرا گھر ادھورا رہ جائے گا، اللہ تیرا گھر ادھورا رہ جائے گا، یا اللہ گھر بن لین دے تے پھر پاویں لے جاویں۔ حضرت سلیمان پیغمبر نو اللہ نے فرمایا اس طرح شیشے دا ایک باکس بنا لو، کمرہ بنا لو۔ حضرت سلیمان علیہ السلام نے شیشے دا کمرہ بنا لیا۔ اس طرح حضرت سلیمان پیغمبر کرسی تے بیٹھ گئے، جنات بنا رہے نے، جنات دی ڈیوٹی لگائی ہے تسی بنانا ہے بیت المقدس نو بناؤ، جنات بنا رہے نے۔ حضرت سلیمان پیغمبر اس کرسی تے بیٹھ گئے، کرسی دے بیٹھ کے تے لاٹھی نو اس طرح تھلے لے کے تے سہارا دے کے بیٹھ کے کرسی ہوتے۔ اللہ دا وقت اجل جناب وقت اجل آ گیا، اللہ دی طرفوں پیغام آ گیا ہے۔ حضرت سلیمان پیغمبر تے موت دا فیصلہ آ گیا تے جنات نو بولو پتہ لگیا، او سارے بولو پتہ لگیا،
اے بھی آندے ہو فلانے کو جن نے وہ سارا کچھ ہی دس دیندے نے حضرت سلیمان پیغمبر ایسرا لاٹھی دا سہارا دے کے بیٹھے رہے ایسرا موت دا پیغام آ گیا تے جنات سلیمان پیغمبر والے ویندے بھی نہیں کیونکہ قرآن پاک اندر اللہ پاک نے لکھی ہے بات حضرت سلیمان پیغمبر دا انہا روب تے دبدبا سی نہ جنات دے ہوتے اگر جنات نظر پار کے سلیمان پیغمبر والے ویکھ لیندے تے جنات نو اگ لگ جاندی جنات سڑ جاندے اس واسطے جنات سلیمان پیغمبر والے ویندے نہیں سنے ماڑی جیا کر کے پھر پرے کر لیندے لوگ بیت المقدس تعمیر ہو گیا اللہ دی کرنی ہے ایک کون آیا کیڑا آیا لکڑی نو کھانا شروع کر دیتا ہے لکڑی کھاندا گیا لکڑی ٹوٹی سلیمان پیغمبر نیچے آ گئے حد جنات نو پتہ لگ گیا اونا چر اللہ دا گھر بھی مکمل ہو گیا بیت المقدس بھی تعمیر ہو گیا ہے جنات کہن لگے کاش اسی غیب دا علم جان دے ہوندے اللہ کانوا یعلمون غیب جھوٹ بول دے ہو فلانے کا موکل نے فلانا جان دے نہیں جان دے جنات سلیمان پیغمبر دی موت تے کہہ رہے کاش کسے اسی غیب جان دے ہوندے تے اسی پہلے ہی نس جاندے پہلے ہی نس جاندے سلیمان پیغمبر دی موت دا سانوں پتہ ہی نہیں چلیا اپنے ایمان نہ بیڑا گرک کریا کرو انہاں لچیاں لفنگیاں پیچھے لگ کے بے ایمانہ پیچھے لگ کے اپنے ایمان دا جنازہ نہ کڈیا کرو اے جی فلانے نے دس دے اثر گودے چل جاؤ لالیاں ٹپو گے کر کے ایک مائی رہندی انہیں وار رکھے ایک بندہ سی انہوں اللہ نے ہدایت دے دیتی او دے گھر چوری ہو گئی انہوں نے کہا فلانی مائی دس دیندی چوری انہوں نے کہا نہیں یار میں نہیں جانا دے میں سنیا اپنے علماء کوئی نہ لو نہیں یار چل گل چاہ گیا چلا گیا مائی نو جا کے مائی کو ہور بھی بندے بیٹھے ہن بیبیاں بیٹھیاں ہن تو او پیچھے نہ گھر سی او دی مائی دے آپ بیٹھی تے او باہر انہاں نیانا کہن لگا امی داتری نہیں لبدی پٹھے لین جانے نے بکریاں لئی تے مائی کہن لگی اوتھے ویکھ لے اوتھوں ویکھ کے آیا کہن لگا ماں اوتھے بھی کوئی نہیں انہیں کہا ٹوکرے تھلے مرے ویکھ لے میں ٹوکرے تھلے بھی نہیں آندی ہے مینوں نہیں پتا کتھے پئی گل سمجھے مینوں نہیں پتا کتھے پئی او بندہ انہوں کہن لگا اٹھ جے دے گھر پئی داتری دا جنوں پتا نہیں ہو میری تیری چوری کیویں دسے گی اے فراڈ لائے نہ لوگاں بابا جی ساڈا کام نہیں چلدا بابا کہتا 20,000 مینوں دے تیرا چلے نہ چلے میرا تے چل گیا بابے نے 20,000 چھپا لینا انہیں جا کے گھر اندازہ کرو انہاں لوگاں دا مسجد اللہ دا گھر بناؤ اور یقین کرو صحیح بخاری دی روایت نہیں آخری بات نبی علیہ السلام نے فرمایا مائی نظر نہیں آ رہی یا صلاح اس صفائی کرنے والی مائی صحیح بخاری دی روایت ہے مائی نظر نہیں آ رہی یا صلاح مائی فوت ہو گئی آپ نے فرمایا مینوں کیوں نہیں دسیا دلونی علی قبرہا مینوں دی قبر تے لے چلو قبر بتلاؤ جھوٹ بول دے ہو فراڈ کر دے ہو نبی علیہ السلام وال منسوب جھوٹ کر دے ہو کہ پیغمبر ہر مومن دی قبر اندر آندے نے میں کہنا نہیں آندے اس تو بڑی مومنہ کون سی جدے بارے میرے تواڈے پیر و مرشد جناب محمد رسولم فرما رہے دلونی علی قبرہا کیا عورت مومنہ نہیں سی اگر پیغمبر دی قبر وچ گئے سن حضور نے صحابہ نو کیا پوچھیا مینوں دی قبر تے لے چلو پتہ چلدا پیغمبر کسے دی قبر وچ آندے جب تک اہل حدیث زندہ نے تواڈے فراڈ نہیں چلن دے گئے انشاءاللہ کوئی بندہ سمجھے تے صحیح نبی علیہ السلام گئے نبی علیہ السلام نے جا کے جنازہ پڑھیا قبر تے جا کے آپ نے جنازہ پڑھیا اس عورت دا اللہ دے بندو ہے چند عمل میں تواڈے سامنے بیان کیتے علم قرآن پاک دا ہوئے یا دنیاوی علم ہوئے انہوں پڑھیا پڑھایا کرو اپنے شگرد تیار کرو نمبر 2 پانی دا کنواں یا پانی دا پلانٹ لا دیو اور نمبر 3 پھلدار درخت اے بھی انشاءاللہ لاؤ گے یا سایہ دار درخت لاؤ گے تو انہوں قیامت تک قبر اندر اجر پہنچ جا رہے گا اور مسجد ہے
مسجد ایسا اگر بڑھاؤ گے جب تک رہے گی تو انہوں انشاءاللہ قیامت تک قبر اندر اجر پہنچتا رہے گا. اولاد دی تربیت اچھی کر جاؤ گے جب تک دین دا کم کر دی رہے گی اولاد تو انہوں قبر اندر ثواب پہنچتا رہے گا. اقول قولی ھذا وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.